کہ حضرت موسیٰ کلیم علیہ السلام نے اپنی بیوی صفورہ نو فرمایا صفورہ تو اتنے بیٹھ او پہ اگ بال دیئے تے میں تیرے واسطے سینکن واسطے اگ لے کے آما. حضرت موسیٰ کلیم فرمایا نہیں جدو میں اگ دے قریب گیا نا تے میں ویکھ کے حیرانا کہ اگ ہے دھواں کوئی نہیں, اور قریب ہو کے ویکھیا کہ اگ ہے سیک کوئی نہیں, مزید قریب ہو کے ویکھیا تے یہ تے اگ ہی نہیں, یہ تک نور ہے. اللہ دے نبی حضرت موسیٰ کلیم علیہ السلام اس نور والے حیرت نال ویکھ رہے. گرامی قدر حضرات, قرآن مجید چ اللہ نے فرمایا کہ قریب ایک درخت بول پیا. پڑھا قرآن بولی جو آج انہوں برداشت کرنا پڑنا, آج میں قرآن پڑھنے واسطے یاد آئی. اللہ نے رضا فرمایا وَمِنَ الشَّجَرَةِ يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. پروردگار نے فرمایا درخت وچوں اللہ دی آواز آئی. اللہ نے فرمایا موسیٰ حیران آئے میں تیرا اللہ پیا بولنا جڑا رب العالمین ہے, رائے دے والے قرب و جوار بھی آنے والے ہو, جڑا رب درخت وچ بول سکدا ہے او محمد وچوں بھی بول سکدا. وَمِنَ الشَّجَرَةِ أَن يَا مُوسَىٰ إِنِّي أَنَا اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ. رب درخت بول سکتا ہے تے محمد جو نہیں بول سکتا. 9 سال کا بچہ لے کے آگئی لما صاحب مائی ایک میرے نبی دیوار گاوے تے بچہ نبی پاک دے سامنے بٹھا کے نا تے مائی دیوار نہ لگ کے روک لگ گئی. سید عالم نے بیخ کے فرما بی بی میں تے روک میں چپ کرانا آیا تو میرے منہ پہ آ کے روئی جا رہی تے مائی رو کے عرض کر دیا رومن آپ کی کرا کملی والے 9 سال کا پتر ہو گیا میں ترس نہیں میں کدے ماں آکھے یہ باپ روندا کدے ابو آکھے بہنا رو دیا کدے بیر گلا کرے. نبی پاک نے فرما بی بی گل کی تے مائی ہاتھ جوڑ کے ماں سی نا تے رو کے عرض کر دی 9 سال کا پتر ہو گیا بولدا نہیں اے گونگا سونیا کہنے لگی کچھ کروے سونیا. واہ مائی تیری عقیدت تو کائنات ہی وار دے وہاں. لوگ کہندے نے نبیاں تے ولیاں تو منگیاں شرک ہو جاتا ہے تے اسی تے لکھاں روپیہ لگا کے کعبہ ویکھن جانے ہاں نا, انہاں نوں تے کعبہ گھر دے دروازے دے سامنے لگدا سی, پر انہاں نوں جدوں بھی کسی چیز دی ضرورت پیندی او کعبے وال نہیں نہ جاندے, او کعبے والے دے محبوب دی بارگاہ چ آ جاندے. کیوں انہاں دا عقیدہ ایسی جنہاں نوں تو نہ دیویں انہاں نوں تیرا رب بھی کدوں دیندا ہے. رب انہاں نوں دیندا جنہاں نوں مہر مدینے دا ماہی لگا کے دے. انہاں لوگاں دا عقیدہ ہی ایسا سی. مائی آ گئی نبی پاک دی بارگاہ تے آ کے عرض کر دیئے اے میرا پتر بولدا نہیں, اے گونگا سونیا کچھ کروے سونیا. اس طرح کر کے میرے نبی نے اپنا ید اللہ والا ہاتھ بچے دی تھوڑی دے نیچے رکھ کے نا تے بچے دا چہرہ اٹھا کے نا تے اکھ وچ پا کے تکیا سو, بس اکھ میں پا کے تکیا سو. میرے دل تے کر گیا 100 ٹکڑے. کملی والے بچے دیا نگاہاں وچ نگاہاں پا کے اکھ پا کے ویکھ کے نا تے حضور مٹھا جا بولے تے نبی پاک فرماتے نے بولدا نہیں تے بچہ چپ اجویں تسی نہیں چپ اب بچہ بس چپ. سید عالم صلی اللہ علیہ وسلم مسکرا کے نا مٹھا جا بولے تو حضور دوسری باری فرمان لگے چلو کونوں بولیا کرنا انہوں بولیا کر بھئی پھل کون سٹ رہے نہ کرو بیٹا گلے چل جائے جو نہ کرو. بچہ بولنے لگ پیا. میں نے گل یاد آ گئی میں سنائی دیواں تو تاجدار چورا شریف میرے حضور قبلہ عالم میرے سائیں تاجدار چورا شریف میرے لجپال سائیں میرے جان میرے ایمان تے میری ہر چیز دے دنیا قبر و حشر اندر مالک اور نگہبان میرے مرشد کامل تے والد گرامی حضرت بابا جی پیر سید فضل شاہ بادشاہ رحمت اللہ علیہ تاجدار چورا شریف ساڑھے وزیر آباد دے قریب سیالکوٹ دے قریب وزیر آباد دے قریب ایک گاؤں جوڑا آپ اتنے تشریف فرماتے پنڈ دا نائی آپ دی داڑھی مبارک دا خط پہ بناوے. ایک مائی آ کے کہنے لگی حضور میں نو تعویذ لکھ دیو. آپ اپنے خادم نے فرماون لگے اے مائی نو تعویذ لکھ دے. تے نائی کہنے لگا حضور جے تعویذ لکھنا تے اپنے ہتھاں نہ لکھو, اے دے ہتھاں دے لکھے دا کوئی فرق پینا. حضرت پیر فضل شاہ بادشاہ رحمۃ اللہ تعویذ پکڑ کے نا تے نائی نو فرما دے تعویذ دا اثر ویکھنا تے تعویذ ذرا منہ وچ رکھ. انہیں تعویذ منہ وچ رکھیا تے کھا گیا. شہزادہ چورا شریف چلے گئے تے نائی گئے گھر گیا نا تو دی ماں بلاوے او بولے ہی نہ.
باپ بلاوے بول ہی نہ، بیوی بلاوے بول ہی نہ، بچے بلاون پنڈ والے نائی بولو نہیں چھڑ گیا. 20 سال گزر گئے نائی بولے. تھوڑا عرصہ گزریا میں جوڑے چلیا تے میں سٹاپ تے کھڑا وزیر آباد تے میں ایک بابا جی بڑے وڈیرے جے کھڑے. میں پوچھا بابا جی جوڑے نو رستہ کیڑا جاندا ہے؟ وہ کہنے لگے جی میں جوڑے جانا مینوں نال لے جاؤ. میں بٹھا لیا گڈی وچ. بابا جی دی عمر ویکھی نا تے میں سوچیا کہ بہت وڈیرے کم از کم 90 سال عمر ہے تے یہ بڑی پرانیاں گلاں انہاں نوں یاد ہون گیاں. میں کہیا بابا جی یہ جوڑے میں سنیا کہ بزرگاں نے چورا شریف سارے تشریف لے اوندے رہے نے تے کوئی گل سناؤ. تے بابا جی کہنے لگے آسی صاحب وہ جڑے نائی دی گل سناندے ہو نا میرا یار سی. کہنے لگا یہ واقعہ میں اکھاں نال ویکھیا ہے. میرے کول ڈائریکٹ روایت ہو گئی نا بھائی راوی وچوں ختم ہو گئے سارے تے ڈائریکٹ بابا ویکھن والا. مینوں کیونکہ اساں تے کتاباں وچ پڑھیا سی. بابا کہنے لگا میرا یار سی یہ واقعہ میں اکھاں نال ویکھیا ہے. 20 سال نہیں بولے ہیں. 20 سال دے بعد حضرت پیر فضل شاہ بادشاہ رحمتہ اللہ علیہ جوڑے تشریف لے آئے تے پنڈ والے ترلا کیتا. کہنے لگے شاہ جی وہ جونے نائی نوں کیویں نہ تمیز پا گئے ہو وہ بولدا ہی نہیں. حضرت بابا جی پیر سید فضل شاہ بادشاہ رحمتہ اللہ علیہ فرماتے نے جونے نوں بلاؤ. جونا سامنے آیا تے آپ فرماتے نے جونے اور سنیا تو بولدا نہیں. تے جونا ہس کے بول پیا. کہنے لگا جی بولدا تے ہے ایویں جان کے کر دینا یار. جے 15 صدیاں بعد نبی دے پتراں دا آ حال ہے تے میرے نبی دے کیا کہنے. حالات والی نے فرما بولیا کر بچہ گلاں کرن لگ پیا. ماں دوڑ کے سینے لگا کے کہنے لگی میں 9 سال بلاندی رہیاں بولیا نہیں. تیرا ابا بلاندا رہیا نہیں بولیا. تیریاں بہناں بلاندیاں رہیاں نہیں بولیا. اج نبی والی تھی میں بول پیا ہے. بچہ ماں دے گلے پاوا پا کے کہنے لگا اماں بلایا تے بڑے آنے میں نہیں بولیا. محمد ورگا میٹھا کسے بلایا ہی کوئی. ایڈا میٹھا میں کسے بلایا ہی نہیں. سبحان اللہ. جیویں جیویں جھوٹا ہی لارا موت کھڑی سے روتے 100 کروڑاں 33 سونے خاک اندر رول سوتے. مڑ واپس آما میرا دل کردہ میں کہوں ایک چکر حضرت سخی سلطان باؤ دے دربار دا لگوا کے لے آما. نہیں سبحان اللہ باندھی تے مشورہ کر لو نال دے بندے نال. تے جے باندھی ہے تو روند نہ مارو تے اونچا بولو سبحان اللہ. تے روند دا پتہ بھی ہے کہ کوئی نہ ہے. ٹھیک ٹھیک میں رحیم یار خان گیا تے میں کہا روند نہ مارو. وہ ایک دوجے نوں پوچھن لگ پئی روند کی ہوندا ہے تے تانوں تے پتہ تسی مار دے رہندے ہو. لہذا روند نہ مارو تے اونچا سبحان اللہ بولو سارے. عارفان دے سلطان تے قلم ہی توڑ کے رکھ دیتا نا. آپ ارشاد فرما دے نا رب عرش رب نہ تو دور تے نہیں نا. پھر وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ. در مصطفیٰ تے جڑے آ جاون پھر رب دور نہیں پھر رب قریب ہی ہوندا ہے. رب انہاں دے قریب جڑے مصطفیٰ دے بوہے تے آ جان کہ وَإِذَا سَأَلَكَ تے سوالی مصطفیٰ دے بن جاون. گرامی قدر حضرات میرے نبی نے بس میٹھا جا بول کے فرمایا بولیا کر. میں دا ترجمہ جے کرنا ہونا گنگیاں تھی گلاں کرا جان دائے تے سکیاں کھجوراں. ہن جنوں جنوں آندا میرے نال پڑے او گنگیاں تھی گلاں تے سکیاں کھجوراں.
پوچھا سی جدا کھائیے تے جڑا نبی دا کھاندا پڑے نبی دی نا تو گنگیاں تھی گلاں کرا جان دائے اس کیاں کھجوراں اگا جان دائے او دبے بیڑے کرا جان دائے او دبے بیڑے کرا جان دائے ڈبیاں ہویاں بیڑیاں کرا جان دائے دسکیاں کھجوراں اگا جان دائے اگ گیا یہ آنکھوں تو سنا دے بولو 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 سبحان اللہ اجے تے میں شروع ہویا اجے تے میں اپنے موضوع والا آ رہا ہولے ہولے کئیاں دا رنگ اڑ گیا لگدا اسی سا فجر پڑھا کے ہی جانا ہے نہیں میں جلدی جان چھڑ دے مگر بندے پھر بھی متھے لگنا ہوتا بھائی رسول عربی صلی اللہ علیہ وسلم دیتے اللہ نے وہ کلام نازل فرمایا عرب دا ایک بڑا معروف شاعر سی انہیں نبی پاک نے اعلان نبوت تو پہلے جب اپنی قوم نبوت پرستی کر دیا ویکھنا تو انہیں جا کے پہاڑ دی غار وچ ڈیرے لگا لے تے خدا دی توحید تے ایمان رکھنا شاگرداں نے جا کے عرض کی استاد جی تسی تے غار وچ جا کے ڈیرا لگا لیا تے ساڈے اشعار دی تصحیح کون کرے گا اسی کدے کول شاعری سکھا گے انہیں پیغام بھیجا کہ اس طرح کریا کرو کہ تسی شاعری لکھ کے نہ تے کاغذ دے تے غار دے اندر سٹ دیا کرو کہ میں اودی تصحیح کر کے میں باہر کاغذ کر دے گا روزانہ اودے شاگرد جا کے شاعر و شعر و شاعری لکھ کے نا تے کاغذ غار دے اندر سٹ دے وہ اشعار دی تصحیح کر کے نا تے کاغذ باہر سٹ دے ادھر میرے نبی تے جدو سورۃ الکوثر نازل ہوئی نا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر ایک شاگرد نے نا تینوں آیات لکھی قرآن مجید دی الفاظ دے لحاظ نہ سب تو چھوٹی سورت پر عظمت لحاظ نہ سب تو بڑی سورت انہیں سورہ کوثر دے تینوں آیات لکھیاں کاغذ تے لکھ کے نا انہیں کاغذ غار دے اندر سٹیا تے نال تھلے لکھیا استاد جی اما تین مصرے لکھے نے نالے انہاں دی تصحیح کر دیو تے نالے چوتھا مصرا لے کے ربائی بنا دیو انہیں بھی کاغذ جدو باہر سٹیا نا استاد نے شاگرد نے کھول کے پڑھیا تے اوپر پتہ کی لکھیا سی پڑھا ان قرآن اور اونچا بول سکتے ہو مجھے پتہ بول سکتے ہو بولو سبحان اللہ اللہ نے رضا فرمایا انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر تیرے ویلے وہ شاگرد نے تین یاد لے کے اندر بھیجیا وہ استاد نے جب کاغذ باہر سٹیا وہ لے گیا سی انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر ما هذا قول البشر انہیں چوتھا مصرع لے کے بھیجیا کہ ما هذا قول البشر اے بندے دا کلام ہے ہی نہیں بولو انہیں آگیا اے بشر تے بندے دا کلام ہے ہی نہیں اے تے اللہ دا کلام ہے جڑا زبان مصطفیٰ دے بوسے لے کے نکلے آئے یار گھر وچ طوطا رکھیا ہوئے نا طوطا جڑا گلاں کردا ہے جنوں رات ہوتا ساڈے پنجاب وچ کہندے نے تے اونوں لوگ کتنی محنت کر کے گلاں سکھاندے نے تے جدوں طوطا بولدا نا تے لوگ بڑے خوش ہوندے نے ویکھو طوطا ساڈے ورگیاں گلاں کردا ہے اے بندے ورگی بولی بولدا ہے او طوطا ساڈے ورگی بولی بولے سانوں سونا لگدا ہے جڑا قرآن پڑھے نا محمد دی بولی بولدا رب نوں بڑا ہی سونا لگدا ہے